پیٹ دے دندے تو باہر نکلو گے تو ناموس رسالت دی حفاظت ہوئے گی. ہاں میں تو اڑنا سچی گل کر رہا ہوں. ہاں اسی تو انو در رسول تے لے جانا چاہتے ہیں, تسی اغیار دے در تے دوبارہ جانا چاہتے ہو. قبر چ سوال نہیں ہونا تیرے کو پیسے کتنے سن, تو چودھری ایسی کہ نہیں, تیرا پتر جڑا کتھے پڑھدا سی, تو کوٹھیاں کتنیاں بنائیاں, تیرے رشتہ دار کتنے سن. قبر چ سوال ہونا ما کنت تقول فی ھذا الرجل, دس اس نبی نہ کی وفا کردا رہا. اوتھے کہنا حضور مینوں تو شرم آندی سی تہاڈا نعرہ لا. قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے, قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. صدیق اکبر تو وڈا امیر کوئی نہیں کائنات وچ, عثمان غنی تو وڈا امیر کوئی نہیں. تسی سارے فقیر ہو, عثمان غنی ہے بس کائنات ہے. رب غنی ہے تو عثمان غنی ہے. کیوں جی امیر صدیق اکبر جدے اسلام آج بھی مقروض ہے. حضور نے فرمایا اسلام دے اتے صدیق دے اتنے قرضے ہیں کہ میں نہیں اتار سکیا, قیامت والے دن اللہ اس صدیق دے قرضے اتارے. اس واسطے اپنے آپ نو بدلو. اے سوال کوئی نہ نہیں ہونا, اے سوال ہونا انہاں نہ کی وفا کیتیا. جی حضور نے رخ انور ینج کر لیا پھر کہ تیرے کو تو ٹائم ہی کوئی نہیں سی میری عزت دا. ہالینڈ دے لوگ میرے خاکے, حضور دے گھر دے خاکے بھی بنا دے نو, تو انہوں پتہ ہونا چاہیے نا. اے میری زبان جلدی, میں تے آج تک زبان دے لفظ بھی نہیں, حضور دے ذاتی خاکے بنا دے نو, حضور دے کردار ہوتے انہاں خاکے بنا دیں. تو اس تو پہلے اسی سارے امت مر نہ جائے, ساری امت گٹر اتنے چلی جائے جو حضور دی عزت ہوتے بدلہ نہیں لے سکتی. تے پھر یہ میرا فتویٰ نہیں, یہ عالم مدینہ امام مالک دا فتویٰ ہے, جنہاں ساری زندگی مدینہ پاک کی جتی نہیں پائی, جنہاں ساری زندگی مدینہ پاک دی حدود پیشاب نہیں کیتا, جنہاں ساری زندگی ایک حج کیتا کہ دے مدینہ پاک تو باہر موت نہ آ جائے.